تہاڈے نال دے وی کمزور کتے ہوندے نیں۔ کی کردے؟ بھونکدے ای گھڑل پوا لیندے۔ ہور گلاں دیاں گلاں، ایہدی نسل کیسی کڈھی باہر۔ ایہہ شکر۔ اوئے، امن نال بہہ، میں تینوں دساں۔ امن نال بہہ، میں تینوں دساں۔ تے میں پروڈیوسر آں، پروڈیوسر۔ تے پیسے لانا بھاویں نہیں، ٹیوب دی مشہوری بنانا چاہندا میں۔ ڈائریکٹر صاحب مصروف نیں، مینوں دسو، میں اوہناں دا سیکرٹری وی آں، ڈرائیور وی آں۔ تسی سیکرٹری او؟ جی، جی۔ ایہہ دیکھو پیسہ۔ لیاؤ۔ اوہناں نوں ایڈوانس دے دینا، ٹیوب دی مشہوری بنانی اے۔ کیہڑی بنانی اے؟ ٹیوب دی، ٹیوب دی۔ ہاں جی، جے اوہناں نے اچھی بنائی نا مشہوری، ہاں۔ تے میں فیر نا ورلڈ لیول دے اُتے کشمیر دے بارے تے فلسطین دے بارے وی اک فلم بنانا چاہنا، اوکے، تاکہ میرے بھیناں بھراواں نوں پتہ چلے کہ اوتھے کی ہو رہیا اے۔ بالکل، اوہناں دا وی جیہڑا ظلم اوہناں تے ہو رہیا، اوہ وی سامنے آنا چاہیدا۔ ہاں، میں وڈی فلم بناواں گا جے ٹیوب دی مشہوری صحیح بنائی تے۔ ٹیوب دی، ٹیوب دی۔ ہاں جی، ٹیوب دی۔ میرے کن ٹیوب دی۔ اوئے، اوہی کہنا پیا۔ ٹیوب دی۔ آ بس کر اوئے۔ میرے کہن دا مقصد اے کہ حالے میں کشمیر دے اُتے فلم نہیں بنا رہیا، اوہناں لئی صرف دعا کرنا، فلسطین لئی تے کشمیر لئی، کہ کلمہ حق جتھے آکھن مولا ایسی اک آبادی دے دے، آزمائش دی گھڑی مکا کے مولا ہن تے کشمیر نوں آزادی دے دے۔ لکھاں میریاں ماواں بھیناں ظلم اوہناں دے سہہ رہیاں، کئی سہاگناں بیوہ ہوئیاں، کئی چدراں سر توں لہہ رہیاں۔ بی بی زینب دی چادر دے صدقے کافر نوں بربادی دے دے، آزمائش دی گھڑی مکا کے مولا ہن تے کشمیر نوں آزادی دے دے۔ ایہہ تے میں ایڈوانس دے کے جا رہیا، تے مشہوری تینوں پتہ میں کیہدی بناؤنی؟ ٹیوب دی، ٹیوب دی۔ اوئے آہ ٹیوب دی۔ ٹیوب دی، ٹیوب دی۔ اینی چس کے ایتھے نچی جاندے، محلے چ دسیا سی پٹرول پمپ تے لگے۔ تہاڈا بیڑا غرق ہونا، میں تہانوں دس دیاں۔ آ کون اے؟ خانہ خراب تہاڈا۔ ایہہ بیڑا غرق ہونا نال چلے جاندے آ۔ بے غیرت آدمی۔ کون اے؟ خانہ خراب۔ اوئے۔ کہندا میں کنجراں دا منڈا۔ اچھا۔ کنجراں دا منڈا اوہ ہوندا جیہنے لال بوٹ پائے ہون۔ چول جہان نہ ہووے تے۔ بھائی نے۔ بے غیرت آدمی بھائی نے۔ آ بے غیرتا، باز آ جا۔ خانہ خراب۔ کہندا میری امی ہیرا منڈی رہندی اے۔ اچھا۔ اگوں کہندا اچھا۔ چول جہان دی۔ جناب۔ بے غیرت آدمی بھائی نے باہر۔ او بے غیرتا۔ کہندا میں نرگس دا منڈا واں۔ فیر؟ اگوں کہندا فیر۔ فیر؟ بے غیرت۔ کہندا میری امی جیہڑی ڈرامے چ کم کردی۔ اگوں چپ۔ چپ۔ او بھائی، اوہنوں کہن ڈیا کہ مینوں؟ تہانوں تے نہیں کہنا بھائی، تہانوں کاہدے لئی کہنا میں؟ آ، مینوں کہہ کے توں جتیاں کھان گیا میرے کولوں۔ ساڈے محترم ہو جناب تسی۔ ہے کون اے؟ پچھانیا نہیں؟ نہیں۔ جا کنجرا، پچھانیا نہیں ہو۔ او تینوں پچھاناں، توں لاش اے، کون اے توں؟ پچھانیا نہیں؟ نہیں۔ لاہور توں لے کے قصور تک۔ ہاں جی۔ 30 کلومیٹر بندا ای۔ اوئے، اوہ تے ٹھیک اے، توں کون اے؟ مینوں نہیں پچھانیا؟ نہیں۔ جا کنجرا، پچھانیا نہیں ہو۔ آ کون اے بھائی؟ نیو خان the time صبح صبح کنے وجے نکلدا؟ ایہو تے 6:15 وجے نال۔ کون کڈھدا؟ ڈرائیور۔ میں کڈھنا۔ او توں ہے کون اے؟ پچھانیا نہیں؟ نہیں۔ جا کنجرا، پچھانیا ہی نہیں ہو۔ اوئے، تمیز نال۔ ہے کون توں، صحیح دس۔ کیبل والا۔ تیریاں تاراں صحیح کرن آیا۔ ایتھے میرا یار رہندا اے۔ او کیہڑا بھائی؟ تعارف دس اپنا پورا۔ ڈائریکٹر کتھے اے میرا یار؟ او دوست۔ ہاں جی۔ تے انج دس نا، اودوں تاں کہندا جا کنجرا، پچھانیا ہی نہیں مینوں۔ میرے یار نوں بلا۔ بلا لینے آں۔ بلا لینے آں۔ صحیح پورا تعارف دس اپنا۔ ایہہ جیہڑا پی آئی اے دا جہاز اڈدا اے، ہاں۔ کتھوں اڈدا؟ ایئرپورٹ توں۔ تے میں تھلے کھلو کے ویکھنا۔ تے ہے کون اے؟ آ کنجرا، پچھانیا ہی نہیں ہوں۔ تمیز نال۔ اوئے میرے یار نوں بلا، میرے نال بدتمیزی۔ مجھے بچا۔ مکھ چمنی اے جدوں وی میں تیرا تے ددھ دا سواد آندا اے۔ ہاں۔ پچھانیا ہی؟ او کھلو جا، پچھانیا۔ آہ، منہ تے گوہا لگا اے۔ میں کہیا جی۔ مینوں توں لے کے آیا، پچھانیا ہی۔ آپے آئی، میں کیہڑا؟ میں کہیا جی۔ ہاں جی۔ چار بندے، ہاں۔ میرے پچھے لگے نیں۔ فیر؟ ویرا مینوں بچا لا۔ ٹھیک اے۔ میرے متھے تے ڈولی ویکھ لئی، ویرا مینوں بچا لا۔ مینوں بچا لا۔ توں ایتھے آ گئی گجراں دے واڑے، توں نہیں بچدی۔ کیوں؟ ایہناں نے تے ککڑیاں نہیں چھڈیاں۔ تینوں نہیں چھڈیا۔ ہاں جی، اوسے ککڑی دا منڈا ای۔ سانوں گھنٹہ لگ جانا بھیا۔ چار بندے۔ اچھا۔ میرے ہاں۔ پچھے لگے نیں۔ او چار بندے تینوں کی کہندے نیں؟ او ایتھے بھاویں ٹرالیاں بھر کے آ جان، اوہناں نے بیڑا غرق ہونا اے۔ کی مطلب اے؟ کی مطلب اے؟ چار بندے میرے پچھے لگے نیں۔ اوہناں نوں پچھوں ہٹا کے اگے لا۔ اگے۔ آپے مر جان گے۔ بھائی جان، مینوں بچا لے۔ توں میری تنخواہ ایں، تینوں بچا لاں؟ فیر میں جو مرضی سمجھ لاں۔ جا آپے بچ۔ ایہہ کاہدا رولا پایا اس گھر دے وچ، جیہدا دل کردا منہ چک کے آ جاندا۔ کی مسئلہ کڑیے تیرا؟ ایہدا منہ تاں ویکھ، جیویں کھچ کے تلاواں پائیاں ہوندیاں نیں۔ ایہہ جے نرساں ہوندیاں، ستے پئے مریض دا کیلا کھا جاندیاں نیں۔ جیہڑے کیلا کھاندے نیں نا، اوہناں دا منہ ایداں دا ہوندا، کانے ورگا۔ بیسیکلی پرابلم کیا ہے آپ کو، وہ بتائیں نا۔ ویرا! ہاں جی۔ چار بندے ہاں، ہاں۔ میرے پچھے لگ گئے نیں۔ اچھا۔ مینوں بچا لے۔ اے ٹرو ذرا۔ سچے نیں اگلے۔ مردا نا، تہاڈے پچھے چار بندے لگے نیں، بڑی گل اے۔ آہ ڈرائیور نہیں، ایہدی ماں پچھے اک بندہ لگا سی تے 11 بچے ہو گئے سن۔ چلو اکو ای سی نا، تیرے شناختی کارڈ تے تے ولدیے دی جگہ تے لکھیا رش۔ میں کیبل والے دا منڈا؟ کی گل اے؟ کی رولا پایا؟ کی مصیبت آ گئی؟ او باہر اے، جدوں کجھ لکھن لگو کتے بھونکن لگ پیندے۔ ہتھ کتھے گا؟ اک، دو، تن، چار۔ رام لکھن۔ بندے۔ اچھا۔ میرے پچھے لگ گئے نیں۔ چار بندے؟ ہاں۔ پنجواں مینوں ای سمجھو۔ پرے بے غیرتا۔ چار بندے میرے پچھے لگ گئے نیں، مینوں بچا لے۔ نامرادے، میں اپنی عزت نہیں بچا سکی، تینوں بچانا اے۔ بیگم، تھوڑی دیر نہ بولیا کرو، گلوکوز بڑا مہنگا ہو گیا۔ جان، چار بندے۔ چار بندے؟ ہاں جی۔ بیگم، میں لڑ نہیں سکدا، باہر جا کے دو دو کر لو۔ ہاں؟ ماشاءاللہ، نور وی تے ویکھ لے کنا اے۔ سڑو تسی، اپنیاں گھر بہا کے سڑدے۔ ایہہ ویکھ تے سہی، ایتھوں تک توں کمبل لیا ہووے، ہاں۔ سدھا لیٹیا ہووے، انج ای لگے جیویں ہون ڈیا اے۔ کیا ماشاءاللہ۔ اوہنوں ویکھ جیہڑا نچھ نہ پیدا ہو گیا سو کڈا۔ جان، ایس عورت دی عزت دا سوال اے، ایہدی عزت بچاؤ۔ غلط جگہ تے نہیں، بڑی اچھی جگہ تے آ گئے جے، تسی ٹینشن نہیں لینی۔ میں بچ جاواں گی؟ ایتھے تسی بچے لوو، تہانوں بچان واسطے یوسف لما جائے گا۔ تہانوں بچان واسطے ایہہ پنجاب دا سالا اے، پنجاب دا شیر جائے گا۔ میں نہیں بچا سکدا۔ کیوں؟ اگلے مہینے میرا مسٹر لاہور دا مقابلہ اے۔ پہلے توں سسٹر لاہور بننا اے، فیر مسٹر لاہور۔ نہیں، میں جانا یار۔ ایس عورت دی عزت بچان دی خاطر توں جا نہیں سکدا؟ ایہنوں تینوں کمزور سمجھدی اے۔ کمزور سمجھدی اے۔ لیکن ایہنوں اج دس دے کہ توں غیرت مند ایں۔ میں غیرت مند آں، جے عزت دی گل آ گئی تے شیر آپ جائے گا۔ پنجاب دا شیر، تسی ایہدی، دیکھو، آ گیا، آ گیا۔ کی بنیا؟ او تیری بھین۔ مار مار تے اوہنے میری بھین کڈھ لئی۔ تینوں کیہنے کہیا بھین ڈھک کے رکھ؟ بے غیرتا، تینوں میں پنجاب دا شیر بنایا، توں ٹیشن دا چوہا بن گیا۔ لعنت تیرے تے۔ جان، اب کیا ہوگا؟ میں دسنا تہانوں۔ ایتھے ماواں نے بڑے بڑے پت جمے نیں پنجاب دا۔ ساڈی عزت بچان واسطے۔ ایکسکیوز می، 12 فٹا پیپ لگے گا اتوں لے کے تھلے۔ تے ستلا کپڑا ڈھا لینا۔ ایہہ ساڈا ہنومان جائے گا۔ ہنومان اپنی پوچھاں نوں اگ لا کے اوہناں چاراں دیاں چتا ساڑ دے۔ بندے کنے نیں؟ توں بھین دے ہونی۔ چار بندے کہہ دیندے آں۔ اک منٹ، میں آیا۔ اوئے ایدھر آ، کدھر اے؟ موٹر بند کرن چلا یار۔ ارے آ جا، موٹر بند کر، بندیاں نے بعد چوں نہاؤنا وی اے۔ وال مول کھا لئی اوہناں تیرے کولوں۔ ایس، پرے ہونا میڈم، جان۔ ایس کڑی دی عزت بچانی اے۔ ایہدی تے میں لٹ لئی سی۔ 4-5 سال ہو گئے ویاہ نوں۔ بچا لینے آں۔ نہ جائیو، اوہناں کول ایڈے ایڈے چھتر نیں، نہ جائیو۔ کڈے کڈے؟ چلے جا، میانوالی توں آئے۔ ویکھنے آں کیہڑے نیں بندے۔ کمزوری، کمزوری۔ واہ، آ گیا۔ واہ۔ ایہہ چار ای نیں، چار ای نیں۔